کالے کپڑے لاؤ کالے کپڑے لاون دا نام آیا کوما لیا دن 8.5 امام نو زہر ملی ہوئے اساں کالے کپڑے لاؤ موسیٰ دے یا کالے کپڑے لاؤ یا رضا دی بہن بچاؤ دی بہن ساڑے شہر آ گئی ہے آج ساؤں دی بھیرا دی موت لکاونی ہے میری شہنو اے نہ پتہ لگے جو تیرے بھیرا نو زہر مل گئی ہے وطا نہ لیو ہر کہیں کالے کپڑے لا چھوڑیں ہر کہیں سفید کپڑے پا لائیں اسلے موسیٰ دے کہیں دا بچہ گلی چنا ہوئے کہیں دا مرد مکانہ دیا چھتاں تے نہ ہوئے کیونکہ معصوم دی دھیاں دی پئیے معصوم دی بہناں دی پئیے معصوم دی بہناں دی پئیے خود معصوماں دی پئیے او جوان موسیٰ دے او میڈیاں کم دیاں ماما دیاں باہر آؤ امتی روے یا نہ روے میرے اس جملے تے جتنے سید بیٹھے ہو توڑی ہایا ہوئے میری ماما دیاں جلدی کرو پھلا دیاں ٹوکریاں جاؤ رضا دی بہن دا بنج کے استقبال کرو موسیٰ دا دنیا نو پتہ لگ جاوے شام نہیں اے کم شہر متا کوئی جنایا کہ جو باغی دی بھڑا مرحبا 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 اللہ ہائے قبول فرماوے سیدہ راضی ہوئے فرمایا اے کم شہر متا کوئی جنایا کہ آج وات باغی دیاں بھیڑا آ گیا وطا نہ لیو ذکر دی قسمیں ہونا کہ موسیٰ ٹور پہ آ پچھے پچھے کم دیاں بیبیاں ٹور پہیاں اٹھے آئیں جتھا رضا دی بہن باغ وچ مٹی تے بیٹھی ہے اکھا باندھن تے وین کر دی پئی آئی کم دیاں اور تا غور نال سنیا رو کیا دیائی رضا او دایا سے جدا میں مروے رضا میں بہن دے آخری سانی اوکھے سفر کریں دی پئیا پتہ نہ لیو اینا بی بیاں سلام دیتا سین ساڑا سلام نہ بولیاں تے نہ تھکیاں صرف توڑی توجہ چانداں توجہ ہو سی تو وین سمجھا سی سین ساڑا سلام میری سین آگ کھولی کیا ڈٹھا کہیں قوم دی عورت تے ہاتھ جو بھرکا کہیں قوم دی عورت تے ہاتھ ٹھنڈا پانی کہیں عورت تے ہاتھ کھانا حافظ صاحب جدوں میں پہلی دفعہ مشہد امام رضا دے حرم وچ گیا میری پہلی زیارت آئی میں مولا رضا دے حرم وچ مجلس پڑھی آئی پاکستانی زوار آئے نا جدوں میں یہ جملہ آکھیا پاکستانی زوار منہ تے ماتم کیتا اگر ہو سکے ہاتھ پیارا نہ کرائے میں آکھا مولا رضا تو وڈا خوش قسمت ہے جدوں تیری بہن ایڈا سفر کر کے شیعہ دے شہر آئی ہو سی تیری بہن دی نظر پئی ہو سی کہیں دے ہاتھ جو بھرکا کہیں دے ہاتھ کھانا میں آکھا مولا رضا اے منظر وے کہ تیری بہن دی تھکان لہ پئی ہو سی میں قربان تیری دادی زینب تو جدہ نو بھرا مرا کے کربلا تو کوفہ آئیے کسے انج نہیں آکھیا بھوکیے کھانا دیو پیاسیے پانی دیو ظالم حساس کیا دیان پتھر مارو باغی دیا مرحبا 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 تھوڑی معرفت بلند کرو آخری وائر آدین پتھر مارو باغی دیا بہنا آگئیاں ہیں وطا نہ لیو اینا میڈی سین نو نال کے دائے کوم آگئیاں ہیں موسیٰ بن خضرائی دے گھر آگئیاں ہیں قبلہ تائید کرے سن کتاب دا نام مجالس فاخرہ وط پیادا کتاب دا نام مجالس فاخرہ علامہ حسین بخ جاڑا دی لکھی ہوئی کتاب میری کڈی جھوڑ بھی کتاب موجود ہے اس جو میں ہی کروائج پڑھ کے جا رہی ہاں میری پوری مجلس بھول جاوائے میرا آخری جملہ نہ بھولائے وطا نہ لو علامہ حسین بخ جاڑا جملے لکھیں او آدین قسمت رضا دی بہن دی جدہ کم آئیے کم دیاں عورتاں رضا دی بہن دے قدمہ پھلا دیاں پتیاں سٹیاں ہیں نا پھلا دیاں پتیاں دا استقبال رضا دی بہن دا کیتا ہے او آدین قسمت حسین دیاں بہنہ دی جدہ دربار چ پہلا قدم آیا ایک عورت وزنی پتھر ماریا ہے پتھر میڈی سین دے بازو تے لگیا پھرا دی سانگ ہوئے کیا دیا ہون دین بچ پوسیا بی بی آدیا وے کہ میں پتھر
پتھر ودی جلے دی